دیکھنا میرے پیغمبر دا انداز کتنا پیارا ہے، اے عرض کیتی جبریل سونے نو آکے، اے عرض کیتی جبریل سونے نو آکے، اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے، سواری لئی در تے براق آ گیا ہے، مہارا پھڑن لئی غلام آ گیا ہے، جا اقصا چ پہنچے آقا ہمارے، جا اقصا چ پہنچے آقا ہمارے، کھڑے سن نبی انتظاری چ سارے، تے جبریل نبیاں نو اعلان کیتا، تے جبریل نبیاں نو اعلان کیتا، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے، صفا ٹھیک کر لو امام آ گیا ہے، اے کیسے میرے پاک پیغمبر، جدو اللہ رب العالمین نے میرے پاک پیغمبر نو عرش